فرمائش انتظامیہ والوں دیکھ شعر پڑھنے تے پھر آخری شعر پڑھنے ہیں. لمحہ نہیں کرنا کم, بڑی مہربانی. کسی دن ایسا بھی ہو سکتا ہے کہ پھر بندے نے موڑی متھے لگنا ہوں. پھر نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی, نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی. شیر نو ہاتھ اٹھا کے کہہ دیو تیرے لال تے مکنی, اے آمنا گل حشر نو تیرے لال تے مکنی. جنہاں کہہ آئے ہاتھ چک کے سبحان اللہ. شرافت بھائی جنہاں نے ہاتھ کھڑے کرے نے یہ کہہ رہے نے, باں جس نے پھڑائیے سرکار دو عالم, او کہندا پھرے سب نو لجپال تے مکنی, او کہندا پھرے سب نو لجپال. کنڈ کرنا تو پنجان, کنڈ کرنا تو پنجان مکھ پھیر نہ پنجا, کیونکہ جنت تے جہنم دی گل آل تے مکنی. آل تے مکنی ہے, آل تے مکنی. چلو آل تے مکا دینے. کنڈ کرنا تو پنجانو مکھ پھیر نہ پنجا, تو جنت تے جہنم دی گل آل تے مکنی, نہ دن نہ مہینے تے. ایک شیر مولا حسین دا, ایک علی دا, اجازت. ایک شیر یہ میں پہلی باری پڑھ رہا ہوں اشرافت بھائی. میں جدو بندہ دمی منڈی جانا نا جی, تو بڑے منڈیاں فروٹ تے سبزیاں دے ریٹ لگتے ہیں تے بولیاں لگدیاں. یہ ہے حضور دی محفل, اتھے کی لگنی بولی. تو جو بھائی نے حکم کیتا تو میں ادھر شعر پڑھ دینا. دل گانے رکھی بن گئے, دل گانے رکھی بن گئے مل جد دمی لگ سکدے, بولی حبیباں دی کدوں مال تے مکنی, بولی حبیباں دی کدوں مال تے مکنی. بولی حبیباں سبسکرائب کیجئے نعت کی بہار چینل کو, اور لیٹسٹ اپڈیٹ کے لیے بیل آئیکن کو لازمی پریس کیجئے تاکہ آنے والی نئی ویڈیوز کی نوٹیفیکیشن آپ کو مل سکے.